میرا مالک، میں بھلیا تے بہوں بھل گیا۔ یاد رکھنا ہا جن میں وساری گیا۔ اتا منہ کر کے تیں ولوں ڈٹھا ای نہیں۔ ویلا غفلت دے اندر گزاری گیا۔ اپنی ناپاک خواہشاں دی تکمیل لئی بداعمالی دے کوٹھے اساری گیا۔ پچھوں ڈٹھا ای نہیں، اگاں بھجدا گیا۔ کھیڈ جرأت توں باہلی کھلاری گیا۔ جگ نوں جیہڑے طریقے میں لٹ سکدا ہم، روپ اسے نمونے دا دھاری گیا۔ بدنصیبا منہ اپنے نصیباں اتے، ہتھیں دیندا میں اپنے بہاری گیا۔ وسی بھورا وی نہیں لین کہیں نوں دتا، قابو کیتی میں ساری دی ساری گیا۔ سنے میلاں تائیں مخلوق ٹل کھڑکدے، اٹھ میں بختاں دے اتنے قطاری گیا۔ جائز ناجائز ٹاہنی نوں تکیا ای نہیں، ٹوکا لالچ دا ہتھ اچ الاری گیا۔ دنیا داری دا اتنا نشئی ہو گیا، جیہڑی لدھی اے پیتی میں ساری گیا۔ نشہ لتھا ای نہیں اسے رولے دے وچ، حق میں تیرے غریباں دا ماری گیا۔ توجہ، دھکا دتا ای تاں تیں آہدے بوہے اتے، سارے جگ نوں میں چھڈ کے حیات آ گیا۔ انجے میرے وی جرماں نوں معافی چا دے، جیویں حبشی دے لیکھاں نوں تاری گیا۔ جداں جرأت وی رہی نہیں ہڈیاں وچ، پروفیسر صاحب، دھکے جھلن دے ویلے ای مک گئے۔ جیباں گھس کے پھٹ گئیاں شوق دیاں، وچوں سنگت دے دھیلے ای مک گئے۔ تے اللہ دی قسم ہے، جیہڑے لگدے ہن ساڈیاں اندراں وچ، او منڈیاں میلے ای مک گئے۔ لدھے آئن حیات سواد دے موسم، افسوس سویلے ای مک گئے۔ بڑی مہربانی۔ ساڈے پیار پچھیتیاں فصلاں ہن، کدی اجڑ گیا، کدی پھل لگ گئے۔ اسے کئی دے شوق دا کھیڈ لیا، جیہڑے شاہ دے دل نوں ول لگ گئے۔ تے ارمان توں نکلیاں ہنجواں نوں کدی لوڑ پے گئی، کدی ٹھل لگ گئے۔ روح جدن حیات اداس ہویا، جھٹ اپنے آپ دے گل لگ گئے۔ بڑی مہربانی۔ جیہڑا اتنا دوروں پتھر اٹھا کے مینوں مارن واسطے آیا، میں کی کراں ہا، اوہدی عزت دی خاطر میں سر چا آپ نوایا۔ توجہ ہے نا؟ کیوں نوایا؟ بھئی چلو فخر کریسی لنگھدیاں وچ۔ ہاں، بڑی مہربانی۔ چلو فخر کریسی لنگھدیاں وچ۔ بڑی مہربانی۔ چلو فخر کریسی لنگھدیاں وچ، وے میں دشمن مار مکایا، او ساڈا خون حیات وفادار آ، چلو کسے دے کم تاں آیا وے۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی۔